یو صحابی لگیا دی دعا کئی اللہم انی اسألوک بأنک انت اللہ لا الہ الا انت وحدک یا حنان یا منان یا حی یا قیوم. دا سے الفاظم دی یا حنان یا منان. حضور پاک او فرمائل وی دا خدای اسم اعظم دی واغشتا دعاو کچھ خدای پاکی دی لقبول ہے. دا اللہ نمونہ والا اللہ تحت پا پختو کی ہوا ہے. اللہ غلی پا پختو نو پوئی گی سر یا اللہ تا حی قیوم خدای تا جم دے ہمیشہ. یا اللہ دا دنیا نظام تا قائم کرے. یا اللہ جن تور کے اللہ مرک تور کے روزی رسان اللہ تے دا دا خدای صفتونا ذکر کچھ اللہ خوشحال شی. اللہ کا من کی صورت فاتحہ وائی سوائی الحمدللہ رب العالمین دا اللہ صفت رب العالمین الرحمن الرحیم بے رحمان دا اللہ صفتون مالک یوم الدین اللہ دا قیامت دروازے دا جزا و دا صدا دا غی مالک اللہ تے. و بیاوی ایاک نعبد و ایاک نستعین خاص تے عبادت کم تانے خاق و قوارم خدا نو بیاوی اہدنا الصراط والمستقیم ما تنے غلا رو دا خدای صفتون بلا والکی.